ساڈے اج دے فنکار نیں صادق بھٹی باغ موڑ والے، تے ایہہ سوہنی مہیوال دا تیسرا تے مکمل حصہ تہانوں گا کے سنا رہے نیں۔ ایہہ داستان اوتھوں شروع کر رہے نیں جتھوں ایہناں نے پچھلا دوسرا حصہ چھڈیا سی۔ مہیوال جدوں پٹ چیر کے مچھلی کھواندا اے تے سوہنی کہندی اے، اج مچھلی دا سواد کجھ ہور ای سی، ایہہ توں مینوں کی کھوا دتا اے؟ تے مہیوال پٹ توں کپڑا لاہ کے وکھاؤندا اے تے کہندا اے، اج سارا دن مچھلی نہیں لبھی تے میں تیرے نال وعدہ کیتا سی کہ میں تینوں مچھی کھواواں گا، تے فیر میں مجبوراً پٹ چیر کے مچھی کڈھ کے تینوں کھوائی اے۔ تے سوہنی کہندی اے، میری تیرے توں جان قربان، اپنے دیس دیا شہزادیا، میرے عشق نے تینوں فقیر کر دتا اے۔ پیار محبت دیاں گلاں ہوئیاں تے سوہنی واپس اپنے گھر نوں چلی جاندی اے تے اوہ مہیوال نوں ملن روز گھڑے تے تر کے آؤندی اے۔ اک دن اوہدی بھرجائی نے اوہدا پچھا کیتا تے اوہنے ویکھیا اوہ گھڑے تے تر کے مہیوال نوں ملن جاندی اے۔ تے اوہدی بھرجائی نے دوسرے دن جھاڑی چ لکیا ہویا پکا گھڑا کڈھیا تے اوہدی تھاں تے کچا گھڑا رکھ دتا۔ سوہنی جدوں دریا چنانہہ دے کنڈھے تے آئی، اوہنے ویکھیا پکے دی تھاں تے کچا گھڑا پیا اے۔ اودھروں ہنیری، مینہ تے طوفان وی چڑھ آیا۔ اوہنے سوچیا، جے میں اج ایتھوں ای مڑ گئی تے میرے عشق نوں لیک لگ جانی اے۔ اوہ گھڑے نال اک گل کردی اے تے اوہ کیہڑی گل کردی اے، صادق بھٹی پیش کردے نیں تے لالہ جی ریکارڈ کردے نیں۔ اوہ کیہڑی گل کردی اے؟ مڑ جاواں پچھاں میں جے اج ایتھوں، لگے عشق میرے نوں علاج بیلی۔ جیہڑے ڈردے نہیں مرن توں جگ اندر، کیتا اوہناں نے جگ تے راج بیلی۔ بھاویں بجلی کڑکدی اے اج اینی، نہیں سنی جاندی کنیں آواز بیلی۔ اک یار دا در مینوں دسدا اے، ہائے دسدا اے، رہ سکدی نہیں جیہدے باجھ بیلی۔ جانا پار بھاویں میں ڈب جاواں، ہائے ڈب جاواں، نہیں عشق دا ہور علاج بیلی۔ جنہاں ظلم کیتا سدا عاشقاں تے، ہائے عاشقاں تے، نہیں عشق دا یار سماج بیلی۔ اج کچے تے تر کے میں لنگھ جانا، ہائے لنگھ جانا، کرے مدد خضر خواج بیلی۔ اتوں اجل ہنیر چا گھتیا اے، ہائے گھتیا اے، اوتھے بھل گئے کم کاج بیلی۔ کراں منتاں گھڑیا پار لے جا، ہائے پار لے جا، لگے عشق میرے نوں نہ لاج بیلی۔ ڈر لاہ دتا میں لہراں دا، ہائے لہراں دا، دیواں عشق نوں اج میں خراج بیلی۔ اودھر کنڈھے تے بہہ کے مہیوال ویکھے، ہو۔ اودھر کنڈھے تے بیٹھ مہیوال ویکھے، جاواں صدقے جے اج یار آوے۔ کراں جندڑی میں قربان ساری، قربان ساری، جے کر لنگھ چنانہہ توں پار آوے۔ کدی اٹھدا تے کدی بیٹھدا اے، ہائے بیٹھدا اے پھیرے ماردا اے کڑا تاریا وے۔ حال دل دا اس نوں سنا دیواں، ہے سنا دیواں، لین میری جے اج اوہ ساریا وے۔ نھیری وگدی بدل پئے گجدے نیں، ہائے گجدے نیں، کدی بجلی دی لمی تار آوے۔ کدی ویکھدا راہ گجرات دی اے، گجرات دی اے، کتے نکل نہ تلا کمیار آوے۔ اینی گل ہوئی، سوہنی نے ویکھیا پکے دی تھاں تے کچا گھڑا پیا ہویا اے، اتوں بدل مینہ ہنیری وی چڑھ آئے سن۔ سوہنی نے سوچیا، اج جے میں یار دا وعدہ نہ نبھاواں تے میرے عشق نوں لاج لگدی اے۔ اوہنے کچے گھڑے نوں دریا وچ ٹھیل دتا۔ نھیری دے دھکے اوہنوں وجدے نیں تے دریا دیاں ظالم چھلاں کدی سوہنی نوں کھچ کے دریا دے وچلے سن لے جاندیاں نیں، کدی اوہنوں دھک کے کنڈے نال لے جاندیاں نیں۔ آہدے اوتھے سوہنی گھڑے دے اتے بیٹھی اے تے گھمن گھیریاں وچ پھسی اے تے نالے یار نوں یاد کردی اے۔ تے اوہ کیویں یاد کردی اے، صادق بھٹی پیش کردا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں۔ تے شاعر نذیر سلطانی لکھدے نیں۔ آہدے سوہنی دریا دیاں چھلاں وچ کس طرح دھکے کھاندی اے۔ سوہنی نال چھلاں دے پئی لڑدی، ہے پئی لڑدی، نالے یار نوں واجاں ماردی اے۔ نہیں ڈردی اج اوہ موت کولوں، ہائے موت کولوں، بڑی پکی قول قرار دی اے۔ گھڑا کھردا اے تے کھر جاوے، ہائے کھر جاوے، وجہ کوئی نہیں اوتھے انکار دی اے۔ جیہڑا رب نوں اج منظور ہونا، منظور ہونا، اوہنوں پئی وچار وچاردی اے۔ اج ملاں میں جا کے یار تائیں، ہے یار تائیں، اوہنوں تانگھ شوہ توں پار دی اے۔ گھڑا کھر گیا، اوہ ڈبن لگی، ہائے ڈبن لگی، مہیوال نوں اوہ پکاردی اے۔ مہیوال ڈٹھا حال سجناں دا، ہائے سجناں دا، اوہ سوہنی نوں پیا پکاردا اے۔ چھال مار وچ دریا وڑیا، دریا وڑیا، بڑا پکا قول قرار دا اے۔ انج ملاپ ہویا اوہناں عاشقاں دا، ہے عاشقاں دا، جیویں حکم پروردگار دا اے۔ تھلے چھلاں اوہ ظالم پاؤن رولا، ہے پاؤن رولا، اتے بدل گڑکاں ماردا اے۔ دوویں رڑھدے جاندے وچ دریا، ہائے وچ دریا، پیا اجلوں واجاں ماردا اے۔ اوہ تاں ڈب موئے وچ پانیاں دے، ہائے پانیاں دے، ہویا حکم ربِ غفار دا اے۔ رہیا دا عشق زندہ او اج تائیں، ہے اج تائیں نہ زندہ ہویا کمیار دا اے۔ سسی رل موئی وچ تھلاں دے، ہائے تھلاں دے، رانجھا بیلیاں چ مجھیاں چاردا اے۔ عشق صاحباں نے آن برباد کیتا، برباد کیتا، جیویں شوق ڈبا حبدار دا اے۔ جیہڑے کر گئے عشق جہان اتے، ہے جہان اتے، نہ اوہناں دا شہر پکاردا اے۔ جیہڑے کر گئے عشق جہان اتے، ہے جہان اتے، نہ اوہناں دا شہر پکاردا اے۔ انج سوہنی تے مہیوال عشق دا ناں زندہ کر گئے۔ میرے دوستو، بزرگو، سجنو، مترو، جے تہانوں ایہہ ساڈی داستان پسند آئی ہووے، سانوں لائک ضرور کریا جے۔ اسیں جناب دا شکریہ ادا کرنے آں۔ ایسے نال ہی صادق بھٹی نوں تے لالا جی نوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔